الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون۔ گزشتہ خطبات جمعہ تو تسی معراج النبی دا تذکرہ سماعت فرما رہے ہو، اور معراج دے موقع تے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو کچھ تحائف دے نال نوازیا گیا کہ محبوب تہاڈی امت نیکی ایک کرے گی، انہاں دیاں 10 لکھ دتیاں جان گیاں، شرک نہ کیتا ہوئے تہاڈی امت واسطے میں عام معافی دا اعلان کر دیتا ہے۔ سورۃ البقرہ دیاں آخری 2 آیتاں اللہ ذوالجلال والاکرام نے عطا فرمائیاں، اور پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی امت تے 5 نمازاں فرض کیتیاں، جنہ دی تفصیل تسی گزشتہ خطبہ جمعہ دے اندر سماعت فرما چکے ہو۔ اج دی اس گفتگو دے اندر میں اس بات دی نشاندہی کراں گا کہ اگر اے تحائف اللہ نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو عطا کیتے نے تے ایمانداری نال دسو کیا اینو الماری دے اندر سنبھالن واسطے عطا کیتے نے؟ آواز نہیں آئی۔ اسی دنیا تے ایک دوسرے نو تحفہ دینے ہیں، حالانکہ دنیا دی حیثیت کوئی نہیں، لیکن آپس دے اندر پیار ہوندا ہے، محبت ہوندی ہے، تے جیڑا سوٹ کسے نو دئیے تے اسی پوری نظر رکھنے ہاں اینے پایا کہ، تے جے اگلا نہ پائے تے کی سمجھ دے ہو؟ نہیں، گل کچھ ہو رہے وچ جیڑا سوٹ نہ پائے سلوائے نہ تے آندے نے ہورے پسند آیا کہ جتی انہوں تحفہ دیتی ہے، انہیں جتی نہیں پائی، تساں ویکھی نہیں تے کی آندے ہو یار انہوں میں پیچھاں جتی بھی لے کے دیتی سی، ہورے انہوں پسند نہیں آئی، تو ایمانداری نال جواب دیو جیڑا ہو نماز نہیں پڑھدا انہوں پھر معراج دا تحفہ پسند آیا کیوں جی؟ جیڑا اللہ نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو تحفہ دیتا ہے، اس امت نو تحفہ دیتا ہے، کیا یہ اس امت نو تحفہ پسند آیا؟ ساڈی امت دا تے حال ہے وے کہ اگر باپ نماز دا درس دیندا تے اولاد دشمن بن جاندی ہے۔ گل ذرا دھیان نال سنن والی ہے، باپ نماز دا درس دوے تے اولاد دشمن بن جاندی ہے، خاوند بیوی نو نماز دا حکم دوے تے بیوی دشمن، کہ انہیں نماز دا سانو درس کیوں دیتا ہے؟ انہوں صرف ایک ہی گل سوچدی ہے، اینا ہی سخت ہے کہ ہر ویلے نماز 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 نماز، حتیٰ کہ مینوں یاد ہے کہ بچپن دے اندر میں تے میری والدہ اور میرے والد صاحب کتے مہمان چلے گا، نماز دا وقت ہو گیا، والد صاحب اٹھ کے نماز پڑھن چلے تے والدہ نے آکھیا پترا تو بھی نماز پڑھیا، تے کولو ایک بی بی بول کے آندی ہے بہ جا نہیں ساری عمر منڈے تیرے نے نمازاں ہی پڑھنیاں نے۔ جس قوم دا اے حال ہوئے تے ایمانداری نال دسو انہوں معراج دا تحفہ پسند آیا؟ کیا انہیں معراج دے تحفے نو پسند کیتا کہ نماز دا حکم دیتا جا رہا، نماز دا درس دیتا جا رہا، نماز دا سبق پڑھایا جا رہا، اے الٹا دشمن بن رہا؟ اے تے رشتہ داراں دی کیفیت ہے نا کہ باپ نو بھی اگلے ٹوک کے آندے نے، ماں نو بھی ٹوک کے آندے نے،
چل چھڈ پراں یہ بچہ ہے ساری عمر نماز ہی پڑھنی آ سو تے وڈیاں دا حال کی ہے جے مولوی صاحب کتے جمعے دے اندر درس دے اندر پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث پڑھ کے سنا دین کہ جنہیں نماز چھڈی انہیں کفر کیتا بے نماز کافر ہے تو کہن گے مولوی جی ایڈے ڈاڈے فتوے نہ لایا کرو تسا سانو سارے نو کافر ہی بنا دیتا ہے جتنے بے نماز نے کی خیال ہے تہاڈا سارے کافر ہی نے اصل دے اندر مولوی نال دشمنی نہیں مولوی کسی نو کافر آکھے تے او دی کی حیثیت ہے کیوں جی میں کسی نو کافر آکھا میری کوئی حیثیت ہے حیثیت پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دیے سانو پتہ ہے کہ آپ نے جو فرمایا حق فرمایا سچ فرمایا ہن او دے تے ذرہ برابر گنجائش رہندی تے نبی دے بارے بولے تے دا ایمان جاندا ہے لوگ انہوں سدھا بے ایمان آندے نے تے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بارے گفتگو کرن دی بجائے مولوی تے برسنا شروع کر دیندا ہے حالانکہ مولوی دا کوئی قصور ہے کیوں جی کوئی جرم ہے او دا انہیں تے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان ہی سنایا نا آپ دی حدیث ہی سنائی ہے کہ جڑا بے نماز ہے وہ کافر ہے تے دین اسلام کی آندا ہے کہ جن نے 4 پڑھیاں نے ایک نہیں پڑھی وہ بھی بے نماز ہے جن نے 4 پڑھیاں نے ایک نہیں پڑھی وہ بھی جن نے 3 پڑھیاں نے 2 نہیں پڑھیاں وہ بھی ہن اولی اولی تسا بولنا ہے جن نے 3 پڑھیاں نے 2 نہیں پڑھیاں وہ بھی تے جن نے 2 پڑھیاں نے 3 نہیں پڑھیاں وہ بھی جن نے 1 پڑھی ہے 4 نہیں پڑھیاں وہ بھی ایک نماز بھی جان بوجھ کے چھڑ دوے دین اسلام نے انہوں نمازی نہیں کیا بلکہ پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے الفاظ سونے دے پانی نہ لکھن دے قابل فرمایا من ترک صلاۃً متعمداً من ترک صلاۃً مکتوبۃً متعمداً فقد کفر اور جن نے جان بوجھ کے ایک نماز چھڑ دیتی کیوں جی 5 نمازاں دی گل ہوئی ہے 5 دا وچ لفظ آیا 5 دی تعداد آپ نے دسی ہے کی فرمایا ایک نماز جان بوجھ کے چھڑ دیتی فقد انہیں کی کیتا پتہ ہی لگا کہ 4 پڑھ لوے ایک نہ پڑھے دین انہوں نمازی ماندا انہوں مسلمان ماندا نمازی ہوئی ہے مسلمان ہوئی ہے جڑا 5 وقت دی پکی نماز پڑھدا ہے نہیں سمجھ آئی تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان سن لو آپ فرمان دینے بنی الاسلام علی 5 شہادتی ان لا الہ الا اللہ وان محمد رسول اللہ واقام الصلاة وایتاء الزکاة والحج وصوم رمضان فرمایا اسلام دی بنیاد 5 چیزاں تے وے سب تو پہلی گل اے وے گواہی دینا اللہ دے علاوہ کوئی معبود نہیں اللہ دے علاوہ کوئی بھی حاجت روا تے مشکل کشا نہیں اور محمد صلی اللہ علیہ وسلم او دے رسول نے وَإِقَامِ الصَّلَاةِ نماز پڑھنا وَإِيتَاءِ الزَّكَاةِ زکوٰۃ ادا کرنا وَالْحَجِّ تے حج ادا کرنا وصوم رمضان تے رمضان المبارک دے روزے رکھنا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے نہ حج کرنا جڑا بندہ حج نہیں کردا او دے بارے کوئی سخت اعلان نہیں کیتا جڑا بندہ روزہ نہیں رکھدا دے بارے کفر دا فتویٰ جاری نہیں کیتا جڑا زکاة نہیں دیندا او گناہگار تے ضرور ہے سزاوار تے ضرور ہے مجرم تے ضرور ہے لیکن او دے بارے کفر دا فتویٰ نہیں لگایا لیکن جڑا نماز نہیں پڑھدا جڑا
نماز نہیں پڑھدا او دے تے آپ نے کفر دا فتویٰ لگایا تے جدے تے کفر دا فتویٰ لگ جائے ایمانداری نال دسو دے کلمے دا کوئی اعتبار؟ وہ لکھ واری چھڑ کے 10 لاکھ واری آیت کریمہ پہ پڑھے، 10 واری 10,000 واری 10 لاکھ واری کلمہ طیبہ دا ورد پیا کرے، او دے کلمے دا کوئی اعتبار نہیں جڑا ہے ہی، او دے روزے دا کوئی اعتبار نہیں جڑا ہے ہی۔ گل سمجھ آ رہی ہے کہ نہیں؟ او دی زکات دا کوئی اعتبار نہیں جڑا ہے ہی، کافر ہے جو دی او دے حج دا او دے عمرے دا کوئی اعتبار نہیں جڑا ہے ہی۔ ہون تے حالات یہ ہوگا نے کہ پیسہ بھی خرچ کر دینے، عمرے دا ویزا بھی لگوان دینے، عمرے دا شوق بھی بڑا ہے، تے اوتھے جا کے رب دے گھر دے اندر بھی 5 نمازاں پڑھن دی توفیق نصیب نہیں ہوندی۔ شوق بڑا ہے، میں روضہ رسول دی زیارت کرنے واسطے جا رہے ہیں، ہونا بھی چاہیے، بولو ہونا بھی چاہیے، مدینے دا شوق ہونا چاہیے، مدینہ تے ساڈی جند جان ہے، لیکن کئی ایسے نے مدینے بھی چلے جاندے نے لیکن مسجد نبوی دے اندر جا کے بھی 5 نمازاں پڑھن دی توفیق نہیں ملدی۔ تو ایمانداری نال دسو جنہیں نماز ہی نہیں پڑھنی او دے عمرے دا کوئی اعتبار ہے؟ او دے حج دا کوئی اعتبار ہے؟ او دے مدینے جان دا کوئی اعتبار ہے؟ مدینے دی محبت کیا انہوں فائدہ دے گی؟ اللہ اکبر، کیوں فائدہ نہیں دے گی؟ کہ آپ فرماندے نے من ترک صلاتن مکتوبتن متعمدن فقد کفر، جن نے جان بوجھ کے نماز چھڑ دیتی ہے انہیں کفر کیتا ہے۔ وہ باقی سارے اعمال تے غور کر لوے، نہیں سمجھ آئی تے تانوں ایک اور حدیث سنا دیاں۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے سب تو ضروری سوال نماز دا ہوئے گا، سب تو ضروری سوال نماز دا ہوئے گا، تے جیڑا بندہ قیامت والے دن نماز دے وچوں پاس کر دیتا گیا انہوں باقی عملاں دے وچوں بھی پاس کر دیتا جائے گا، تے جیڑا نماز وچوں فیل ہو گیا انہوں باقی عملاں چوں بھی فیل کر دیتا جائے گا۔ روزے رکھن والے، قربانیاں کرنے والے، حج تے عمرہ کرنے والے ذرا غور کر لین، اگر نماز نہیں پڑھنی تے انہاں عملہ دا کی مول پینا ہے۔ سخاوت بڑی کیتی ہے، رب دی راہ تے خرچ بڑا کیتا ہے، لیکن نماز نہیں پڑھی تے خود غور کر لے اس خرچ کیتے دا کی مول پینا ہے۔ کیا قیامت والے دن اے دے پاس ہون دی کوئی توقع ہے؟ اللہ اکبر۔ آپ فرماندے نے ایک بندہ نماز چوں فیل ہو رہا ہوئے گا، نماز چوں فیل ہو رہا ہوئے گا، تے جے نماز چوں فیل ہو گیا تے انہیں باقی عملاں چوں بھی فیل ہو جانا ہے۔ اللہ فرمان گے اے میرے او فرشتیو، اے ویکھو ہاں ذرا ایدیاں کوئی نفلی نمازاں ہیں نے، چلو ٹھیک ہے انہیں اشراق نہیں پڑھی، چاشت نہیں پڑھی، اوابین نہیں پڑھی، تہجد نہیں پڑھی، کوئی گل نہیں، ویکھو تے صحیح انہیں سنتاں پڑھیاں نے کہ نہیں۔ کئی آندے نا مولوی جی سنتاں کیڑا کوئی ضروری نے، کیفیت اے ہوندی ہے کہ سلام پھیردا تے بعد دے اندر مسنون اذکار کرن دی توفیق نہیں ملدی، جتی پھڑ کے تے مسیتوں باہر۔ ساڈے محلے دے ایک امام صاحب سن قاری بابر صاحب،
رمضان دے اندر تانوں پتہ نا پھر ہر بندہ کال وچ ہوندا مغرب ٹائم، ہاں نہ ایک دوجے دی جُتی دا خیال کیتا، بس باہر دوڑ لان دی کیتی۔ ایک کیفیت ویکھ کے کہن لگے نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے کہ امام تو پہلا کوئی کام نہیں کرنا، جن نے امام تو پہلا کوئی حرکت کیتی، امام تو پہلا رکوع کیتا، امام تو پہلا سجدہ کیتا، امام تو پہلا سجدے تو سر چک لیا، یا امام تو پہلا سلام پھیر دیتی، امام تو اگے نکلن دی کوشش کیتی، آپ فرماندے نے اللہ او دا سر گدے دا بنا دین گے۔ قاری صاحب فرمان لگے جے اس حدیث دا ڈر نہ ہوئے تے امام سلام بعدوں پھیرے تے تسی جتیاں پھڑ کے پہلا مسیح تو باہر ہو۔ ساڈی قوم دے تے اے حالات بن چکے نے، اسی 2 ٹکے دا تحفہ دوسرے نو دے کے اگر وہ تحفہ استعمال نہیں کردا تے ساڈے ذہن وچ 36 خیال آوندے نے، اونوں ہرے پسند آیا کہ نہیں، اونوں ہرے پسند آیا کہ نہیں۔ تے جڑا تحفہ معراج دی رات اللہ نے اپنے محبوب نو دے دیتا تو انہوں پھڑ کے سیف الماری چ رکھ دیتا، وہ تحفہ تینوں پسند ہی نہیں آیا۔ آپ فرماندے نے بندہ فیل ہو رہا ہوئے گا، پوچھا جائے گا ویکھو تے صحیح نے سنتاں پڑھیاں نے کہ نہیں، کوئی نفل نماز پڑھی ہے کہ نہیں، او دے کھاتے دے وچوں نفلی نماز بھی نکل آئے گی۔ تے آپ فرماندے نے کہ اے دیاں سنتاں دا ثواب اے دے فرضاں وچ پا کے اللہ انہوں پاس کر دین گے۔ تے ایمانداری نال دسو ہن کوئی کہہ سکدا کہ میں 5 ٹائم فرض پڑھے نے تے کما حقو ہو پڑھے نے، انہاں دے اندر کمی کوئی نہیں رہ گئی، انہاں دے اندر غلطی کوئی نہیں رہ گئی؟ ہر بندہ گناہگار ہے، ہر بندہ گناہگار ہے، کتے نہ کتے کوتاہی رہ جاندی ہے، تے جیڑیاں کوتاہیاں رہ جانیاں نے اللہ نے کدے نال پوریاں کرنیاں نے؟ سنتاں دے نال، نفلی نمازاں دے نال، او دی کمی پوری کر کے تے اینو پاس کر دیتا جائے گا۔ تے جے اے نماز چوں پاس نہ ہویا تے انہیں پاس ہونا، انہیں پاس کوئی نہیں ہونا۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ جن نے نماز جان بوجھ کے چھڑ دیتی ہے انہیں کفر کیتا ہے۔ نہیں سمجھ آئی جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ دے اندر تشریف فرمانے، نماز دا وقت ہو جاندہ ہے، اذان ہو جاندی ہے، اذان ہون تو بعد اقامت ہو جاندی ہے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام مصلی امامت کھڑے ہو جاندے نے، آپ نماز پڑھان لگے نے، لیکن نماز پڑھان تو پہلا آپ فرماندے نے میرا جی کردا ہے میں اپنی جگہ تے کسے اور نو امام مقرر کر دیاں، میں اپنی جگہ تے سنی جنا حدیث، لو پھر اج میرے کولوں ہی سنو، اگے تو تسی سنتے ہی رہندے نا، اج میرے کولوں ہی سنو ذرا۔ آپ فرماندے نے میں اپنی جگہ تے کسے نو امام مقرر کر دیاں۔ اچھا اللہ دے نبی امام مقرر کرو گے تے پھر کی کرو گے؟ آپ فرماندے نے میں گلیاں بازاراں دا چکر لگاواں، لا یشہدون الصلاۃ، جڑے نماز پڑھن واسطے، کیڑی نماز پڑھن واسطے جدے واسطے اذان دیتی گئی ہے، کیڑی نماز پڑھن واسطے جدے واسطے جماعت کھڑی۔ تسی بھی اجے نہیں سمجھے میں کتھوں بولنا وا پیا؟ جڑے نماز پڑھن نہیں آئے کیڑی جدے واسطے اذان دیتی گئی ہے، جدے واسطے جماعت کھڑی ہون لگی ہے، کیڑی نماز پڑھن نہیں آئے جدے واسطے امام صاحب مقرر کیتے گئے نے، جنہ دی ڈیوٹی لائی گئی ہے او نماز پڑھن واسطے نہیں آئے۔ سمجھ آ گئی جے؟ کئی آندے نا چل کوئی گل نہیں،
ਹੁਣੇ ਜਾ ਕੇ ਦੂਸਰੀ ਆਪਣੀ ਕਰਾ ਲਵਾਂਗੇ। ਇਹ ਵੀ ਇਸੇ ਹਦੀਸ ਵਿੱਚ ਸ਼ਾਮਲ ਜੇ। ਮਤ ਸਮਝਿਆ ਜੇ ਕਿ ਜਿਹੜਾ ਬਿਲਕੁਲ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਉਹ ਇਹਦੇ ਵਿੱਚ ਸ਼ਾਮਲ ਹੈ। ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਆ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਤਮਾਸ਼ਾ ਬਣਾਇਆ کہ کسی مسجد کے اندر 2 نمازاں 2 واری ہو رہی ہیں، کسی مسجد کے اندر 3 نمازاں دی دوسری واری جماعت ہو رہی ہے۔ جن بھی دوسری جماعت کرنے والے ذہن رکھ دے نا، اس حدیث نو ذرا کن کھول کے غور دے نال سن لین۔ آپ فرماندے نے میں اپنی جگہ تے کسی نو امام مقرر کر دیاں تے نکل جاواں کنہ واسطے جڑے نماز پڑھن، کیڑی نماز پڑھن نہیں آئے جیدے واسطے اذان دیتی گئی ہے، کیڑی نماز پڑھن نہیں آئے جیدے واسطے امام مقرر کیتا گیا۔ جڑے دوسری دی نیت کر بیٹھے نے او بھی شامل نے، تے جنہ نے او نہیں گھر بہ کے نماز لگاؤ گے۔ ساڑھے تے رمضان دے اندر اکثر عادت بن چکی ہے، چل کوئی گل نہیں 2 روٹیاں پوریاں کھا لا، بعد دے اندر دوسری جماعت ہونی ہے او دے نال جا کے رل جاؤں گے۔ کتھے یاد آئے تواڈے علاقے دے شیخ حافظ عبد المنان نور پوری رحمت اللہ علیہ، اللہ انہاں دی قبر نو نور دے نال منور فرمائے، اللہ انہاں دے درجات بلند فرمائے۔ لوگاں نے دعوت کرنی افطاری تے جانا، افطاری تے چلے گا نے، اذان ہوئی ہے، چند لقمے لگائے نے تے حافظ صاحب نے وضو پہلے ہی کیتا ہوندا سی، چند لقمے لگائے نے، لوگ گواہ نے، جماعت دا وقت ہو گیا، حافظ صاحب سارے مہمان ساری دعوت چھڑ کے نماز نو ٹور پینے۔ کیوں کہ اے او نماز ہے جدے واسطے بلایا گیا، اے او نماز ہے جدے واسطے امام مقرر کیتا گیا، اے او نماز ہے جدے واسطے اذان دیتی گئی ہے، اے او نماز جا رہی ہے جدے واسطے پیارے پیغمبر نے فرمایا اگر کوئی نئی نماز پڑھنا آیا میرا جی کردہ او دے گھر نو ساڑ کے رکھ دیاں۔ یہ دوسری نیت ہے گھر بیٹھا آتے فرماندے نے پہلی جماعت دے نال نہیں آیا تے میں گھر نو ساڑ کے رکھ دیا، جو سڑ جانا سو دوسری کتھوں پڑھنی سو۔ انہوں نے سارا کچھ چھڑ کے نماز نو ٹور پینا۔ تو کئی تو انہوں پتا پھر ساڑھے وابیاں چ مفتی بھی بڑے ہوندے نے، حافظ جی روٹی دے ہوندیاں تے پھر نماز نہیں ہوندی، روٹی دے ہوندیاں تے نماز نہیں ہوندی، پہلا روٹی تے کھا لو پھر پڑھ لیں گے۔ اللہ اکبر، بڑا سونا جواب دینا۔ فرمایا کردے سن او جان نکل چلی آ، کیوں جی ہے انداز ہی او جان نکل چلی آ، جے تے جان نکل چلی آ تے ٹھیک ہے پہلا روٹی کھا لا، تے جے چند لقمے لا لا نہیں تیرا گزارا ہو جانا، پھر پہلا نماز پڑھ لے۔ پتہ نہیں روٹی کھاندیاں تینوں نماز پڑھن دا موقع لبنا بھی ہے کہ نہیں لبنا۔ جے روٹی کھاندیاں تینوں موت آ گئی، نماز لنگ گئی، تو پھر کی کرے گا؟ اللہ اکبر۔ آپ فرماندے نے میں اپنی جگہ تے کسی نو امام مقرر تے اونا لوگاں دے کراں نو ساڑ کے رکھ دیاں جڑے نماز پڑھن۔ اج دے بعد دوسری جماعت دا سوچنا کیڑی نماز نہ رلنا ہے، بولو جدے واسطے اذان دیتی گئی ہے، کیڑی نماز نہ رلنا ہے جدے واسطے امام مقرر کیتا گیا ہے، اس جماعت نہ رلنا ہے جڑی جماعت مسجد دے نظام دا حصہ ہے، اس نماز نہ رلنا ہے جس نماز دے نال اج مسجداں آباد نے۔ فرمایا لا یشہدون الصلاۃ، جڑے نماز پڑھن نہیں آئے میں اونا دے کراں نو ساڑ کے رکھ دیاں۔ اگر مینوں بچیاں دا ڈر نہ ہوئے، اگر مینوں عورتاں دا ڈر نہ ہوئے، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام کسے نو مارن دا فتویٰ دین دے؟ کیوں جی کسے مسلمان نو مارن دا فتویٰ آپ نے دیتا؟ یہ کی مطلب نکلیا کہ جڑا نماز نہیں پڑھدا اللہ دے رسول نے انہوں کی سمجھیا؟ پھر بولو انہوں مسلمان سمجھیا؟
انہوں مسلمان سمجھیا، اتنے گھراں دے گھر بے نماز، خاندانہ دے خاندان بے نماز، قبیلیاں دے قبیلے بے نماز، اور شیطان نے ایسا داؤ لگایا کہ انہوں مسجد دا رخ کرنا گوارا نہیں، انہوں مسجد دی طرف جانا گوارا نہیں، بچے نو اوتھے داخل کروایا جتھے دیاں نمازاں وی، زور بھی گئی۔ اسی پوچھنے ہیں نا بچیاں نو نادرا پڑھانے ہیں، زور پڑھی آ کاری صاحب سکول ہی لنگ گئی سی، اثر پڑھی آ گھر میں روٹی کھان دیا سا، مغرب پڑھی آ میں ٹیوشن تے خوش نصیب نہیں وہ والدین جنہاں نے اپنے بچیاں نو حفظ تے پایا، جنہاں نے اپنے بچیاں نو وہ ہور کچھ نہیں تے کم از کم نماز تے پڑھ دینے نا۔ صبح 8 بجے تو لے کے عصر تک کلاس ہوندی ہے تہاڈی اس مسجد دے اندر بھی ہوندی ہے، تے کم از کم 2 نمازاں تے جماعت نال پڑھ کے جاندے نے کہ نہیں؟ اسی بھی انہاں اداریاں دے اندر بچیاں نو داخل کروانے ہیں جتھوں انہاں نے کفر خرید کے لے آنا ہے، اوتھے بچے کلا گوارا نہیں۔ اے نا سال نواں شروع ہو رہا تے والدین نو پہلے ہی فکر پیا کہ ہن بچے میرے نے اگلے سال ہو اگلی کلاس وچ ہو جانا ہے تے ایدی فیس کتھوں دینی ہے؟ دنیا داری دا فکر بڑا تے کعبہ دے رب دی قسم ہے جے ایمان دی فکر پہ جائے پھر بندے دے حالات ہی بدل جاندے نے، پھر او دے واسطے سکول دیاں ڈگریاں رہندیاں اونا دی کوئی ویلیو نہیں رہندی، او اے سمجھ کے بچے نو حفظ کرواندا ہور کچھ نہیں، بچہ نماز تے پڑھے گا نا۔ کیوں جی اپنے بچوں نے حفظ کرواؤ گے؟ اس علاقے دے جڑے نے اس علاقے دے اندر اس مسجد دے اندر داخل کروان، جڑے کو دور دراز تو ہوندے نے اپنے قریب کروا دین، حفظ کرواؤ گے، نمازی بناؤ گے؟ تانوں ایک اپنا واقعہ سنانا۔ اللہ اکبر، ابا جی نے نا ایک دکان خریدنی سی، ادو میں چھوٹا جہا سا، ایڈا بھی چھوٹا نہیں سا، خیر کاروباری ہے سا۔ دلال آیا، بروکر آیا، ہاں جی فلانی جگہ تے نا ایک دکان وکدی ہے پئی تو او تسی لے لو۔ ابا جی انہوں نے پتا کی آندا ہے، اوتھے کول اہل حدیثاں دی مسجد ہے؟ آندا جی مسجد تے کوئی نہیں۔ ابا جی آندے نے میں نہیں خریدنی۔ آندا تساں دکان خریدنی ہے کاروبار واسطے تو مسجد دا وچ کی تعلق ہے؟ دیکھو جنہاں دی سوچ آخرت تے پہ جائے انہاں دے پھر حالات کی نے۔ ابا جی فرمان لگے میں مسجد دے قریب اس واسطے خریدنی ہے، اگر مسجد دور ہوئے نا تے اولاد بے نماز ہو جاندی ہے، اس گلے ہی سستی کرن گے ہون میں اوتھے جاواں نماز پڑھن واسطے، لہذا میری طرفوں کوئی عذر نہ رہے، اگوں انہاں دے اپنے نصیب نے، انہاں پڑھنی ہے کہ نہیں پڑھنی، میں اپنے والوں پوری کوشش کر کے جانی ہے کہ نمازی بن کے رہن۔ جنہاں نے کوشش کی تھی اس حد تک کی تھی ہے، اور پھر واقعتاً انہوں نے اسی جگہ تے پراپرٹی خریدی کہ بالکل قریب مسجد ہے، اینا کوئی ہے جنہ کو حاجی صاحب دی فیکٹری ہے، بس ایک گلی دا فاصلہ ہے، اینی کو قریب مسجد ہے، اوتھے دکان خرید دی۔ تو جنہ لوگاں دی سوچ بن جائے انہوں نے پھر کدی اپنی نمازاں ضائع کیتیاں، کیونکہ نماز ضائع تے ایمان بھی ضائع، نماز ضائع تے اسلام بھی ضائع، ایمان نماز ضائع تے آخرت بھی ضائع، نماز ضائع تے قبر دے حالات بھی تیرے حق دے اندر بہتر نہیں ہون گے۔ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نماز دے بارے بڑی سختی فرمائی۔ آپ فرما دے نے جدو بچہ 7 سال دا ہو جائے انہوں نماز دا حکم دیو، انہوں آکھو نماز پڑھیا کرے، او دی تربیت کر دے رہو، انہوں آندے رہو، انہوں سمجھان دے رہو۔ لیکن جدوں 10 سال دا ہو جائے پھر اگر نماز نہیں پڑھ داتے او دیتے سختی کرو۔ اسی ہر کام دے اندر سختی کر رہے ہیں لیکن نماز دے اندر سختی نہیں کرتے۔ نماز دے اندر بچہ
بچہ جی بچہ تو جڑا کو عالم اپنی اولاد دے نال اس وجہ تو ناراض رہے کہ نماز نہیں پڑھ دی تو لوگ آندے ہیں تہاڈا پیو مولوی بڑا سخت دل دا وہ نبی دی حدیث تے عمل کر رہے ہیں سختی کر رہے ہیں کہ میری اولاد کسے نہ کسے طریقے نال نمازی بن جائے ہر نبی نے نماز دا حکم دیتا ہے اے تے او لوگ نے نا جڑے نماز دے اندر سستی کرنے والے نے تے جڑے آندے نے ساڈی پڑھی پڑھائی ہے ہاں نہ نیتی نہ قضا کیتی مولوی جی ساڈی پڑھی پڑھائی اللہ نے نماز قائم کرن دا حکم دیتا ہے بس قائم ہی ہے نا جے صرف قائم کرن دا ہی رولا ہوندا تے موسیٰ علیہ السلام بار بار کدی بھی اللہ دے نبی نو واپس نہ بھیج دے گزشتہ خطبہ سن چکے ہو نا ساری تفصیل بار بار موسیٰ علیہ السلام کدی بھی واپس یہ پڑھنی حسن تے بار بار واپس بھیجے آنا جے نہیں سمجھ آئی تے قرآن دا ایک اور مقام سن لو اللہ فرماندے نے انا آتینا کل کوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اسا تانوں حوض کوثر عطا کر دیتا اساں تانوں نہر کوثر عطا کر دیتی ہے اساں تانوں خیر کثیر عطا کر دیتی ہے فصلی لربک وانحر اپنے رب واسطے نماز ہوں تے پڑھن دا حکم آ گیا نا فصلی لربک وانحر اپنے رب واسطے نماز پڑھیا کرو صرف نماز پڑھنی نہیں بلکہ فرمایا حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی اقوموا للہ قانتین او لوگوں نمازاں دی حفاظت کرو نمازاں دی پابندی کرو نماز پابندی دے نال پڑھیا کرو جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے مشکات دے اندر روایت ہے آپ فرماندے نے جڑا اللہ نو اس حال وچ ملنا چاہندا ہے جڑا اللہ دے نال اس حال وچ ملاقات کرنا چاہندا ہے کہ او مسلمان ہوئے او مسلماناں دی صف دے اندر شامل ہوئے مسلمان ہون دی حیثیت دے نال جڑا اللہ دے نال ملاقات کرنا چاہندا ہے آپ فرماندے نے او پھر نماز پڑھیا کرے نماز دی پابندی کریا کرے پتہ ہے لگا نماز ہی اسلام ہے نماز ہی ایمان ہے جدی نماز درست ہے او دے سارے اعمال درست نے جدی نماز درست نہیں او دا کچھ بھی درست نہیں جدی نماز خراب ہے او دا سارا کچھ ہی خراب ہے جدی نماز خراب ہے او دی زندگی بھی خراب ہے جدی نماز خراب ہے او دی کمائی بھی خراب ہے جدی نماز خراب ہے او دا رزق بھی خراب ہے جدی نماز خراب ہے او دا گھر بھی خراب ہے جدی نماز خراب ہے او دی قبر بھی خراب ہے جدی نماز خراب ہے او دا حشر بھی خراب ہے اور جدی نماز خراب ہے او دا سارا کچھ ہی خراب ہے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا لوگاں نو جنت دے اندر بھیج دیتا جائے گا جہنمیاں نو جہنم دے اندر بھیج دیتا جائے گا اور اللہ فرماندے نے ایک موقع ایسا آئے گا کہ اسی جنتیاں جہنمیاں نو آمنے سامنے کر دیاں گے جنتی جہنمیاں دے کولو سوال کرن گے ما سالککم فی سقر او جہنم دے اندر آن والے ہو جہنم دا بالن بنن والے ہو دسو توانو کیڑی شے جہنم دے اندر لے کے آئیے تے انہاں دا جواب اے نہیں ہوئے گا اسی روزے نہیں سا رکھ دے او اے جواب نہیں دیں گے کہ اسی جناب زکاتہ نہیں سا دیں دے او اے جواب نہیں دیں گے کہ اساں حج نہیں سی کیتا او اے جواب نہیں دیں گے کہ اساں عمرہ نہیں سی کیتا او اے جواب نہیں دیں گے کہ اساں بیٹی دی شادی کیتی تے او دا جہیز تھوڑا دیتا او اے جواب نہیں دیں گے کہ اساں پتران دے ویاہ کیتے تے چھوٹے کیتے وہ اے جواب نہیں دیں گے کہ ساڈا مکان کرائے تے سی کیوں جی یہ جواب دیں گے وہ اے جواب نہیں دیں گے کہ اسی غریب ساں
وہ یہ جواب نہیں دیں گے کہ ساڈے کول دنیا دا مال و دولت نہیں سی، بلکہ وہ جواب کی دیں گے قالو قالو لم نک من المصلین، ساڈا سب تو پہلا قصور ہے کہ اسی نماز نہیں سا پڑھ دے۔ جیڑا بندہ نماز نہیں پڑھدا او دا اسلام نال کوئی تعلق نہیں، ایمان نال کوئی تعلق نہیں، اور انہوں پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو معراج دی رات جیڑا 5 نمازاں دا تحفہ ملیا، کعبہ دے رب دی قسم ہے اللہ دا دتا ہویا تحفہ نو پسند نہیں آیا۔ او دا یار تحفہ استعمال نہ کرے تے بڑا انہوں غصہ لگدا، او دے سورے او دے تحفے استعمال نہ کرن تے انہوں بڑا غصہ لگدا، او دے کڑم او دے تحفے استعمال نہ کرن تے بڑا نو غصہ لگدا۔ تے جے رب دا دتا ہویا تحفہ تینوں پسند نہ آئے تے اللہ دا غصہ کرن تے کوئی حق نہیں۔ اللہ دے حضور دعا ہے اللہ سانو یہ تحفہ پسند کرن دی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون۔